الحمد للہ وحدہ والصلاة والسلام على من بعث بالهدى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازی کے ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک او حی قیوم علیم و حکیم ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین شہد دے ڈرام نالوں ود کے مٹھے تے گلاب دے پھول تو زیادہ خوشبودار میرے اور تواڈے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے میرے عزیز ساتھیوں بزرگوں اور میری معززات اسلامی روحانی ماں بہنوں آج دا اے عظیم و شان سیرت مصطفیٰ کانفرنس میرے بڑے ہی پیارے دوست اور بڑے ہی میرے نال پیار اور محبت کرنے والے حضرت مولانا حافظ محمد احمد حافظہ اللہ اللہ پاک انہ دے علم اور عمل اندر اضافہ فرمائے اور حضرت مولانا فضیلت الشیخ حافظ اجمل ربانی حافظہ اللہ
اور جتنے بھی دیگر منتظمین حضرات نے جنہاں نے اج دے پروگرام دا اہتمام کیتا ہے، کوششاں کاوشاں کیتیاں نے، دعا کرو اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ ذرا اونچی آمین کہہ دیو۔ ماشاءاللہ سٹیج تے علماء کرام کثیر تعداد اندر تشریف فرمانے، محترم حضرت علامہ سرفراز نجمی صاحب اور حضرت مولانا علامہ خالد شہید ملتانی صاحب اور سید مصطفیٰ جعفر اور حضرت مولانا قاری محمد یعقوب صاحب، تمام جتنے بھی علماء دے کئیاں دے نام نہیں مینوں ہوندے، اللہ انہاں دا ساریاں دا مل بیٹھنا اور اس سٹیج دی زینت بننا، تہاڈا مل بیٹھ کے سننا، اللہ لے کے لا کے گناہ معاف فرما۔ میرے عزیز ساتھیو بزرگو، میں زیادہ لمبی تمہید دے اندر نہیں جانا چاہتا۔ میرے ذمے جو عنوان حافظ صاحب نے لگایا ہے وہ ہے کہ رحمان والے کون نے تے انہاں دیاں نشانیاں کی نے۔ میں انشاءاللہ مختصراً بیان کراں گا، دعا کرو اللہ پاک مینوں شرح صدر عطا فرمائے۔ اوتھے سمندری دے اندر جمعہ پڑھا کے سفر لمبا کر کے تواڈے کول آیا وا، اے اللہ دی اس اللہ پاک دی رحمت تے او دی توفیق ہے۔ ذالک فضل اللہ یؤتیہ، اے اللہ پاک دا فضل ہے، ساڑی کوئی طاقت تے وسعت نہیں، اے فضل کیدا ہے؟ اللہ رب رحمان دا۔ میرے عزیز ساتھیو بزرگو، دنیا دے اندر کوئی آدمی کام کردا ہے، او دے کام دی وجہ تو او دی مشہوری ہوندی ہے، یا او دے نام دی وجہ تو لوگ پہچانے جاندے ہیں۔ انج سمجھو ایک بندہ لوہے دا کام کردا ہے تو لوگ آندے نے یار فلانا بھائیں او دی برادری کوئی ہوئے، او لوہاراں والی دکان جڑیاں لوہے دا کام کرنے والا ہے، جاؤ او دے کول چلے جاؤ۔ اسی طرح کوئی آدمی جتیاں گنڈدا ہے، جتیاں دا کام کردا ہے، لوگ آندے نے موچی ہے یار فلانا موچی جتیاں بناندا ہے۔ یعنی معاشرے دے اندر بندے دے کام تو یا او دے نام تو دی مشہوری ہوندی ہے۔ اور کئی ایسے خوش نصیب نے، ایسے بھاگاں والے نے کہ جڑے رب نو یاد کردے نے، اللہ اللہ کردے نے، نماز پنجگانہ پڑھدے نے، لوگاں دے نال اپنی زبان اچھی استعمال کردے نے، ہم کلام اچھے انداز نال ہوندے نے، لوگ آندے نے یار اس بندے دا اخلاق بڑا چنگا ہے، یار دی زبان بڑی اچھی ہے، رب والا ہے، اے اللہ اللہ کردا ہے، اے نمازاں پڑھدا ہے، اللہ اللہ۔ پھر اے دے ہم نشین جڑے اے دے کول آ کے بیٹھے نے تے لوگ اگوں دیاں تعریفاں بیان کردے نے، یار فلانے جڑے نے اے چنگے بندے دی بہنی بیٹھے نے۔ تے کئی ایسے بھی اللہ والے بندے نے، رب والے جڑے اللہ والے کام کردے نے تے اللہ نے انہاں دا تذکرہ قرآن چ فرما دیتا ہے۔ اللہ نے قرآن اندر انہاں دے اوصاف تے انہاں دیاں صفتاں بیان کیتیاں نے۔ میرے عزیز ساتھیو بزرگو، اے کیڑے اللہ والے نے، انہاں دے اوصاف کی نے؟ آؤ قرآن دے او پروانے ہو، اے قرآن میرے ہاتھ اندر ہے، دعا کرو اللہ اس قرآن دے نور نال ساڑے سینے بھی منور فرمائے تے ساڑے دماغاں نو بھی معطر فرما دے۔ اے قرآن اللہ والے دیاں صفتاں بیان کرن لگا۔ اللہ والے کون نے؟ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔
والے کیڑے نے رحمان دے بندے کیڑے نے انہاں دیاں خوبیاں کی نے انہاں دیاں علامتاں کی نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ والے تے او ہوندے نے جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر بلند کیتا جاندا ہے جدوں انہاں دے سامنے اللہ دا نام بلند کیتا جاندا ہے واجلت قلوبہم انہاں دے دلاں تے وجد طاری ہو جایا کردا ہے اگے اللہ کی فرماندے نے آ کیڑے جڑے رب والے نے کیڑے نے جڑے اللہ نو یاد کردے نے جڑے مومن بندے نے دعا کرو اللہ بھی سانو انج دا بنا چھڑے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا اللہ والے کون ہوندے نے پہلی نشانی کی اللہ والے دی جدوں انہاں دے سامنے رب دا نام بلند کیتا جاندا ہے تے انہاں دے دل کمب جایا کردے نے تے نمبر 2 جدوں انہاں دے سامنے اے قرآن نو پڑھیا جاندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا جدوں قرآن دیاں تا انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے تے انہاں دے ایمان ود جایا کردے نے انہاں دا جی کی کردا ہے قاری صاحب جی ساڈا دل کردا ہے تسی قرآن پڑھ دے جاؤ تے اسی سن دے جائی انہاں دے رویے انج دے بن جایا کردے نے کہ قاری جی ساڈا دل کردا تسی قرآن دیا تلاوت نہیں کردے جاؤ کیوں وجہ کی ہے زادتہم ایمانا انہاں دے ایمان اندر حلاوت پیدا ہو جایا کر دیئے انہاں دے ایمان قرآن سن کے ود جایا کر دینے پروانے ہو قرآن دے ہو اے قرآن بڑی عظیم کتاب ہے اے دے اندر تے اللہ نے تفسیر بری رکھ دیتی ہے اور میں تے ایک کتاب اندر سیرت کی کتاب جو پڑھ رہا سا میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد ذرا اچھی پڑھو درود صلی اللہ علیہ وآلہ وسلم او نبی جیدی عظمت دے بارے میں کیوں نہ کہہ دے ہاں نبی کی عظمت نبی کی رفعت میں رب کا دیکھو کلام آیا سیرت مصطفیٰ کانفرنس چون والے ہو نبی دی سیرت بھی نال سن لو نبی کی عظمت نبی کی رفعت میں رب کا دیکھو کلام آیا کہیں کہیں پر درود آیا کہیں کہیں پر سلام آیا وہ ہے مزمل وہ ہے متصل وہی ہے طاغا وہی ہے کامل جگہ جگہ پر انہی کے چرچے انہی کی زلفوں کا نام آیا نبی کی عظمت نبی کی رفعت میں رب کا دیکھو کلام آیا کہیں کہیں پر درود آیا کہیں کہیں پر سلام آیا جناب محمد اچھی پڑھو درود صلی اللہ علیہ وآلہ وسلم پروانے و قرآن دے ذرا توجہ نال گل سن دے جایا جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام مکے دی سرزمین تے نے میرے پیغمبر اپنے گھر دے باہر بیٹھے نے تشریف فرمانے تے ادھروں حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ اجے انہوں نے کلمہ نہیں پڑھیا اجے مسلمان نہیں ہوئے ایک
کولوں دی پہ گزر دینے پہ تے اینج ذرا نظر اپنی کتران دیا ویندے نے پہ تے میرے نبی نے آواز دیتی ہے اے ابن مزون ادھر میرے لاگے آ کے بہ جا میرے قریب آ کے بہ جا میرے لاگے آ کیونکہ میرے پیغمبر دی تما اے ہوندی سی میرے نبی دی تما اے وے کہ میرے اے جڑے مکے والے نے میری امت دے فرد و بشر بن جان تے جنت دے مالک بن جان اے جہنم کو لو بچ جان حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ آندے نے میں قریب ہوندا آ کے کول پہ جانا وا تے ادھروں اللہ دے سونے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا علیہ السلام ذرا اٹھ کے آگاہ ہوئے آسمان وال میرے پیغمبر نے اپنی نگاہ اٹھائی ہے انج کدی میرے وال ویندے نے کدی آسمان وال ویندے نے پھر اللہ دے نبی اپنی جگہ تے آ کے بیٹھ جاندے نے پھر دوجی واری پھر انجی ہوندا ہے اگا ذرا کو ہوئے انج آسمان وال اپنی نظر کیتی ہے پھر میرے وال ویندے نے پہ پھر آقا علیہ الصلوۃ والسلام آ کے بیٹھ جاندے نے تے میں پوچھنا وا اللہ دے سونے محبوب پیغمبر جی گل کی ہے اے کی ماجرا ہے کی گل ہے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عثمان بن مظعون ہنے اللہ دا میرے کول قاصد آیا ہے تے رب دا پیغام لے کے آیا پیغام لے کے آیا جبریل امین آیا ہے یعنی وہی میرے پیغمبر تے اس ویلے نازل ہوندی ہے تے حضرت عثمان بن مظعون پروانے او قرآن دیو ویکھو قرآن اندر اللہ نے کیسی تاثیر رکھ دیتی ہے اللہ اللہ حضرت عثمان بن مظعون کی آندے نے سونیا محبوبا او جڑا قاصد پیغام لے کے تواڈے کول آیا ہے او پیغام مینوں وی سنا دیو تے میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ان پڑھ کے او پیغام خداوندی سنا لگے نے میرے نبی کی پڑھتے نے ان اللہ یامر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون میرے پیغمبر نے قرآن پڑھ کے عثمان بن مظعون نو سنایا ہے تے حضرت عثمان بن مظعون کی آندے نے سونیا محبوبہ ایک باری پھر پڑھ کے سناؤ میرے نبی پھر قرآن پڑھ کے سناندے نے تے آندے کی نے فذالک حین استقر الایمان فی قلبی جدوں اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن دی تلاوت کی تھی کہ میرے دل اندر ایمان ٹکانا کر جاندہ ہے وَأَحْبَبْتُ مُحَمَّدًا میرے دل اندر آمینہ دلال دی محبت پیدا ہو جاندی ہے تے اسے ویلے ہی پڑھ دینے اشہدو اللہ الہ شہرے والے ہو تسی بھی اچھی پڑھ لو اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ پھر میں کیوں نہ کہاں اس کلمے دے رنگ نیارے نے سنا دیا کہ رہن اس کلمے دے رنگ نیارے نے اس جب دے بیڑے تارے نے او دندہ جنت ویچو لارے نے آنکھو لا الہ او گونج پہ جانی چاہی دیئے لا الہ الا اللہ او سانو سونے نے کلمہ پڑھایا آئے راہ جنت دا دکھلایا آئے سانو سونے نے کلمہ پڑھایا
جنت دا دکھلایا ہے، او سانو دوزخ کولو بچایا ہے۔ پڑھو لا الہ، او پڑھو لا الہ الا اللہ، او پڑھ کلمہ تے او مسرور میاں، دل کر لے نور و نور میاں، او تیرے سب دکھ ہو جانے نی دور میاں۔ پڑھو لا الہ الا اللہ، او اس کلمے نو ورد بنا لا تو، یاری نال نبی دے لال تو، اپنے ستے ہوئے لکھ جگہ لے تو۔ پڑھو لا الہ الا اللہ۔ حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ نے قرآن پاک سنے تے مسلمان ہو جاندے نے۔ اللہ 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 پروانے ہو قرآن دیو، اے قرآن ایسا ہے جڑا رب والا پڑھ لیندہ ہے او دے ایمان اندر وجد تاری ہو جایا کردہ ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ قرآن کیسی عظیم کتاب ہے۔ اللہ اللہ میں نہ اللہ والے اے ہویا کر دینے جدو اینا سامنے قرآن دی تلاوت کی کی جاندی ہے، اینا دے ایمان ود جایا کر دینے۔ تے نمبر 3 اللہ والے دی خوبی کی ہے، اونا دی صفت کی ہے، وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ جڑے رب والے ہوندے نے او تے اپنیاں دولتاں تے مان نہیں کریا کردے، جڑے اللہ والے ہویا کردے نے او تے اپنیاں فیکٹریاں تے مان نہیں کریا کردے، جڑے رب والے ہوندے نے اپنیاں دکانداریاں تے مان نہیں کریا کردے، جڑے رب والے ہوندے نہیں اللہ والے دیاں خوبیاں تے صفتاں ہونے او اپنی جوان اولاد تے مان نہیں کریا کردے، بلکہ اللہ والے دیاں خوبیاں کی نے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ اللہ والے تے بھروسہ ایک کوئی رب تے رکھیا کر دینے، او دنیا تے بھروسہ نہیں جے کریا کر دے۔ پروانے او قرآن دیو اگے قرآن کی کہندہ ہے الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ جڑے رب والے ہوندے نے نمازاں اندر سستی کر دے، بولو نمازاں جو سستی نہیں جے کریا کر دے۔ رب والے جڑے ہوندے نے نماز 5 گانا پڑھ دے نے، مؤذن اذان دیندہ ہے اللہ اکبر اللہ اکبر، انہیں اللہ دی بڑائی بلند کیتی ہے۔ ہوئے اذان دا ہوکا ملیا ہویا اذانہ نے، اذان دا ہوکا ملیا، اے رب والے جڑے نے اذان دا ہوکا ملیا ہویا اذانہ نے، تے سن کے تیاری کی تھی مومن مسلمانہ نے، تے فکر نہیں کیتا یار اونا غافل ندانہ نے، نماز والی غفلت چنگی نہ آئی، اور دسو اے بے نمازاں تیرے کی پلیا، جانا تو قبر ہیٹ 3-4 فٹ تھلے آ، قبر ہنیری وچ رہنا تو کلے آ، او
تے ساتھ تیرا کوئی ہونا نہیں. پانے او قرآن دیو اللہ والے جڑے ہوندے نے رب والے تے نمازاں دا سستیاں نہیں جے کریا کر دے. 5 ٹائم نمازاں نو ادا کرن والے ہوندے نے تے رب دی راہ چ خرچ بھی کرن والے ہوندے نے. ہن اگے اللہ کی اعلان کر دے نے اولئک هم المؤمنون حقا. آئی جے پکے سچے مومن نہیں سمجھے آؤ میں تُوانوں سمجھاندا جاواں. اے قرآن دا دوجا مقام نکل آیا 18واں پارا سورہ مومنون. ایتھے بھی اللہ والیاں دیاں خوبیاں نے قد افلح المؤمنون. قرآن سنن تے جی کردا تہاڈا پھر اونچی کہو سبحان اللہ. اجے بھی آواز نہیں پھر اونچی آکھو سبحان اللہ. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون إلا على والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اجے رب والے اے جے اللہ والے رب والے اے جے اللہ والے جڑے ہوندے نے نمازاں دی حفاظت کر جان والے ہوندے نے خشوع خضوع نال نمازاں پڑھن والے ہوندے نے جڑے رب والے ہوندے نے اپنی زبان دے وچوں لغو گلاں نہیں جے کریا کردے. جڑے اللہ والے ہوندے نے اپنیاں حق حلال بیبیاں تک محدود رہندے نے لامبے اپنیاں نظراں نہیں جے کریا کردے. جڑے رب والے ہوندے نے او تے امانتاں دے وچ خیانتاں کریا کر دے. بولو خیانتاں کریا کر دے. اور میں تے آنا آج بھی اللہ والے موجود نے. میں تے ایک واقعہ ضیاء حدیث رسالے چ پڑھ رہا سا. اللہ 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 او دے اندر میں واقعہ کی پڑھے ہے. سعودی عرب دا شہر الریاض شہر دے شمال جنوب دی جانب ایک شمر قبیلے دا ایک آدمی ہے. شمر قبیلہ اتھے پیا بسدا ہے تے ایک آدمی ہے پراپرٹی ڈیلر دا او کام کریا کردا ہے. ہن گل توجہ دے نال سماعت کریا جے. اللہ اے پراپرٹی ڈیلر ہے زمین لیندا دیندا فروخت کردا ہے. اللہ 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 پروانے او گل بڑی توجہ نال سنن والی ہے. تے اے پراپرٹی ڈیلر دے کول ایک نوجوان سعودی عرب دا ایک نوجوان ملازم ہوندا ہے اور جنہیں اپنی بچی کچی رقم بچا کے انہیں اپنے بچیاں واسطے رکھی ہے تاکہ میں اپنے بچیاں واسطے کوئی کمرشل پلاٹ ہی خرید رہا ہوں. میرے نکے نکے بچے نے تاکہ
بچیاں دے کم جگہ آ جائے. اور یار اے واقعتاً ماپیاں نو اپنی اولاداں دیاں بڑی فکر ہویا کر دی ہے. اللہ دی قسم ہے اے والدین ایک ایسی اللہ دی کمال نعمت ہے. اللہ اللہ اور جنہ دے ماپے دنیا تو ٹر گئے نے دعا کرو اللہ پاک انہاں دیاں قبراں نو منور فرما دے. تے جنہ دے ماپے زندہ نے والدین دی قدر کریا کر. اللہ دی قسم کھا کے گئی نا جے اپنے بڑھے ماں باپ دی قدر کرے گا رب اکبر دی قسم ہے اللہ دنیا تے تیری کانڈ نہیں لان گے. اللہ تینو دنیا دے اندر بھی کامیابی عطا فرمان گے. اللہ آخرت دے اندر بھی تینو سرخروئی عطا فرمان گے. اے والد باپ بچیاں دا اینو بڑی فکر ہے اینو بڑی فکر کہ میں اپنے بچیاں واسطے کمرشل پلاٹ ہی خرید رہا. پروانے او گل توجہ نال سنن والی جے اے پراپرٹی ڈیلر کول آندا ہے تے آندا یار گل اے مینوں کوئی جگہ وہا میں جگہ لینا چاہنا اپنے بچیاں واسطے. اینے 30,000 ریال اپنی جیب اندر پایا وے 30,000 ریال اینو پراپرٹی ڈیلر نو دیندا ہے. یار جگہ تے ارد گرد مینوں وہا اونے کافی جگہ وکھائیاں اینو کوئی جگہ پسند ہوندی ہے کوئی پسند نہیں پئی آ رہی. آخرکار اے آندا یار میں ملازم بندہ ہاں میرے کول اینا وقت تے ٹائم نہیں ہوندا تو انج کرنا 30,000 ریال تو اپنے کول رکھ لے تے کوئی مناسب جگہ لبی نا کمرشل ایریے تے او جگہ تو میرے واسطے خرید لئی. جے ہور بھی پیسے آندی لوڑ ہوئی تے میں تینوں ہور بھی پیسے کر دیاں گا. تے ہن اے جڑا پراپرٹی ڈیلر ہے اینے رجسٹر دے اندر اور رقم لکھی ہے کہ 30,000 ریال اے فلانا آدمی ہے اے دی رقم ہے انہیں اس کام واسطے دیتی ہے. اللہ اللہ ہن پروانے او قرآن دے وقت گزردا گیا. ہن اے دن اوکھے سوکھے ہوندے نے تے کیدی طرفوں اللہ دی طرفوں فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. تنگی تو بعد آسانی آسانی ہویا کر دی ہے. اللہ تنگی بھی دین دینے اللہ آسانی بھی دے چھڑ دینے. جے آسانیاں ہوندیاں نے تے بولو تنگیاں بھی اللہ اسمان دینے بندے نو. اللہ اللہ بہرحال وقت انجدہ اس بندے تے آ گیا انہیں 30,000 ریال جمع کرایا ہے. پروانے او گل توجہ دے نال ذرا سماعت فرمایا جائے. اے 30,000 ریال انہیں دے دیتا ہے تے اے دیتے ایک جھوٹا مقدمہ بن گیا ہوئے انہوں 5 سال دی قید ہو جاندی ہے جیلے ٹر جاندہ ہے. اللہ اللہ تے نکے نکے دے بچے نے اے کما کے دین والا سرپرستی کردہ. اللہ اللہ اس پراپرٹی ڈیلر نو پتا چلیا کہ او آدمی جن نے 30,000 ریال میرے کول جمع کرایا ہے او تے جیلے چلا گیا ہوئے او دے تے جھوٹا مقدمہ ہو چکا ہے اور 5 سال دی سزا انہوں ہو چکی ہے. اللہ اللہ انہیں کی کیتا ہے کوئی سال گزریا وقت گزریا ہے تے انہیں 30,000 ریال ایدہ بھی اور بھی ساتھیانو نال ملا کے ایک جگہ تے کمرشل جگہ انہیں خریدی ہے. اللہ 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 جگہ لے کے انہیں رکھ دیتی ہے یعنی اور ساتھیاں دی انویسٹمنٹ کیتی اونا نو آپچ ملایا اونا دی رقوی ویچ شامل کیتی ہے تے اے بندہ جڑا جیل دے اندر چلا گیا نوجوان اللہ اللہ اے دی رقوی ویچ نے پا لئی ہے. پروانے او گل ذرا توجہ نال سماعت فرمان دے جایا جے 5 سال دی نے قید کٹی ہے کر آیا تے قسم پرسی دا حال ہے. اللہ اللہ کر دے اندر بڑی تنگی تے بڑا فاقہ ہے. اے آندہ یار ملازمت بھی میری چھوٹ گئی ہے تے کیوں نہ ہوئے انہوں یاد آیا میں 30,000 ریال او پراپرٹی ڈیلر نو دیتا سی تے میں کیوں نہ ہوئے 30,000 ریال جا کے او دے کو للہ ہوا. اے پراپرٹی ڈیلر کو جاندہ ہے تے انہوں آندہ یار آمام لائے وہ آندہ یار میں سارا پتا چل گیا ہے تیرے بارے اندر آتر تیری امانت میں سام کے رکھیا میں تینوں دین واسطے تیارا. اے بینک دے اندر لے جاندہ ہے تے جا کے 12 لاکھ ریال دے اگے رکھ دے
پیار رکھ دیا 12 لاکھ 30,000 ریال جمع کرائے 30,000 ریال جمع کرائے سن تے 12 لاکھ ریال دے دیتے نے اے آندا اے بڑا حیران ہوندا ہے آندا یار میں تے تینوں 30,000 ریال دیتے سن تو اینی رقم میرے اگے پیا رکھنا ہے آندا جدوں تو جیلے ٹر گیا سا مینوں پتہ چل گیا سی میں ایک جگہ ملی کمرشل ایریے تے ہور وی لوگاں نوں نال ملایا 30,000 ریال میں تیرے وی وچ ملائے نے تے او 2-3 سال گزرے تے اس جگہ نوں اینی قیمتاں نوں اگ لگ جاندی ہے یعنی اینی مہنگی جگہ وکدی ہے تیرے حصے یار 12 لاکھ ریال آیا ہے تے میں اج بھی سام کے رکھیا ہے او میں نہ اج بھی دنیا تے خیر دادی باقی ہے اجے بھی ایماندار لوگ اجے بھی دنیا تے موجود نے اوے اللہ والے تے آ ہوندے نہیں جڑے امانتاں دی پاسداری کرن والے ہوندے نے والذین هم لأماناتهم وعهدهم راعون 30,000 ریال تو رقم کنی دیتی 12 لاکھ ریال ایتھے میں نے ایک اور حدیث یاد آ گئی صحیح مسلم دے اندر حدیث ہے حضرت عبداللہ بن عمر صدیق دے راوی نے کہ وہ 3 بندے سفر چ گئے تے غار دا منہ بند ہو جاندا مختصر کردا جاواں تے اپنے اپنے عمل پہ بیان کردے نے ایک نے عمل انج دا ہی رلدا ملدا بیان کیتا ہے آندا اللہ تو خوب جاننا ہے کہ اللہ میرے کول ایک مزدور آیا سی مزدوریاں کرن واسطے میں تھوڑی جی گندم دیتی ہے مزدوری تے او نہ راضی نہ آیا اینی گندم چ میں نہیں راضی اللہ او واپس چلا جاندا ہے تے میں او دی گندم دا بیج بنایا کھیتی بوئی ہے میں 1 بکری لئی 2 بکریاں ہوئیاں 3 ہوئیاں 4 ہوئیاں اچل بکریاں دا بن جاندا ہے تے او کافی دیر تو بعد او میرے کول آوندا ہے آندا یار میں قسم پرسی دی زندگی پہ گزارنا حالات میرے بڑے تنگ ہو گئے نے اور میں نو جاننا میں کون اے آندا ہاں میں نو پتا چل گیا ہے کہ تو او فلانا ہے جڑا مزدوری چھڑ کے ٹر گیا سے آندا یار او مزدوری میں نو دے چھڑ آج میں او بھی تیرے کو لین آیا ہوا تے اے اللہ والا کی آندا ویکھو رب والے انجے ہوندے جے اے اللہ والا کی آندا یار او تیری مزدوری آپ بکریاں دا اجڑی نو اگے لا کے لے جا انہوں اگے لا کے لے جا تیری مزدوری آندہ یار میں نہ مزاق دینا نہ کر اے آندہ اللہ والا نہیں میں مزاق نہیں کرن دیا میں ساجدے نو کہنا اے سارا مال تیرائی اللہ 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 پروانے ہو اے 30,000 ریال والی گال سنا کے میں نو اے بھی حدیث یاد آ گئی کہ اے بھی اللہ والا زی جنہیں تھوڑے جی گندم دا بیج بویا ہے تے اینیاں بکریاں بن گئیاں اللہ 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 کہ انہیں اے نا مال اگے لا کے دے دیتا ہے میرے پیغمبر فرماندے نے ایدہ عمل اینا رب نو پسند آیا ہے اللہ نے غار تو اینا نو نجات عطا فرما چھڑی اور پروانے اور قرآن جو جڑے رب والے ہوندے نے والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اللہ والے تے نمازاں دی حفاظتاں کرنے والے ہوندے نے ہن اگے اللہ انہاں نو رب والیاں نو جڑے اللہ والے نے رب دے ہو کے زندگی دنیا تے گزاردے نے اللہ انعام اگے دین لگے نے اللہ کی فرماندے نے اولئک هم الوارثون انہوں وارث بنا دیتا ہے اللہ جی قادہ وارث بنایا ہے اللہ فرماندے نے الذین یارثون الفردوس ہم فیہا خالدون انہوں جنت الفردوس دا مالک بنا دیتا ہے اور جنت کیسی ہے اور ویچ جنتا دے عجب نظارے ہونگے جنت جاتے جی کردہ جانا
دعا کرو جویں تے کٹھے بیٹھے اللہ جنت کٹھیاں داخلہ نصیب فرما دے اور وچ جنتاں دے عجب نظارے ہو لگے اوتھے رحمتاں تے چل دے فوارے ہو لگے اوتھے رحمتاں تے چل دے فوارے ہو لگے وچ جنتاں تے عجب نظارے ہو لگے اوے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی اوے سائکے مچھی دے لذیذ تے قرارے ہو لگے وچ جنتاں دے عجب نظارے ہو لگے او کڈا پیارا سما پر بہار ہوئے گا جدو جنت وچ رب دا دیدار ہوئے گا دعا کرو اللہ نصیب فرما دے صحابہ نے اللہ دے نبی جی جنت رب نو ویکھاں گے وہ تے نبی موسیٰ علیہ السلام سن حضرت موسیٰ کلیم اللہ جدو رب دی گفتگو سنی ڈائریکٹ اللہ نال ہم کلام ہوئے نا ڈائریکٹ تے آندے نے اللہ تیری آواز ایڈی سونی ہے دل چ خیال آیا اللہ تو آپ کڈا کو سونا ہوئے تے آندے نے ربی آرینی میں دیکھنا چاہنا تو اللہ دے نہیں موسیٰ تو میں نو ویکھ سکدا اے پہاڑ سامنے ہی جے پہاڑ اپنی جگہ تے قائم رہ گیا پھر تو میں نو ویکھ لوے گا تھوڑی جی سوئی دے نکے جنی تجلی اللہ پاک نے پہاڑ تے پینج پائی تھوڑی جی تے پہاڑ ریزہ ریزہ موسیٰ بے ہوش ہو گئے فَلَمَّا أَفَاقَا تے جدو موسیٰ علیہ السلام نو ہوش آیا آندے نے اللہ میں دے معافی جانا وا اللہ تینو دنیا دی اکھ نال کوئی ویکھ سکدا تے جنتی اکھ نال انشاءاللہ سی ویکھاں گے کوئی انشاءاللہ اسی جنتی اکھ نال رب دا دیدار کران گے اللہ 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 میرے نبی فرماندے نے میرے صحابہ تسی 14ویں رات دا چن ویندے ہو جی جی اللہ دے نبی جی اسی ویندے فرمایا 14ویں رات دا چند تسی ویندے ہو کوئی اکھاں نو تکلیف تے نہیں ہوندی نہیں اللہ دے نبی دی اکھاں نو کوئی تکلیف نہیں فرمایا جویں تسی بڑے آرام نال 14ویں رات دا چند پہ ویندے ہو ایویں جدو جنت جاؤ گے جنتیو اپنے رب رحمان نو آرام نال ویکھ لو گے آرام نال ویکھو گے دعا کرو اللہ سانو اللہ جنت اندر اپنا دیدار نصیب فرما دے او سیرت مصطفیٰ کانفرنس آن والے ہو اج مول پہ جائے رب والے بن کے وکھایا جے اللہ والے جڑے نے او نمازاں پڑھ دے نے اللہ والے جڑے نے قرآن نال محبت کر دے نے اللہ والے جڑے نے لغو گلاں نہیں جے کریا کر دے کسے دی غیبت تے چغلی نہیں جے کریا کر دے اللہ والے جھوٹ نہیں جے بولیا کر دے رب والے امانتاں دے اندر خیانتاں نہیں جے کریا کر دے رب والے جڑے نے او لامے نظرہ نہیں جے مار دے حق حلال اپنی بیبیاں تک محدود رہیں دے جے یہی اللہ والے نے تے کل قیامت دا دن ہوئے گا او کڈا پیارا سما پر بہار ہوئے گا جدو جنت وچ رب دا دیدار ہوئے گا تے اوٹھے دیدار کر دے آنو شہرہ برکان دے اندر صدیقیہ مسجد والے سارے ہونگے کوئی انشاءاللہ کیا دیو یا اللہ سارے انشاءاللہ دیدار اللہ دا کرانگے اللہ اللہ پروانے و قرآن دیو رب والے کیڑے نے اوہ اللہ والے کون جے انما یامرو مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَعَسَى أُولَئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ
والے تے اللہ دے کرانو آباد کریا کر دینے اوے اللہ دے کران دے اندر چودری بن کے نہیں ہو رہی دے او مسجدان دے اندر اپنی حکومت نہیں جے چلایا کر دے جڑے اللہ والے ہوندے نے اپنے مسجد دے خطیب تے امامہ دی عزت کرن والے ہویا کر دے نے رب اکبر دی قسم ہے جڑا بندہ امام دی خدمت کر دے اپنے امام نال محبت رکھ دے او تو امام نال پیار کر او دے قریب ہو رب دی قسم ہے مسجد دے انتظامیہ والا کیوں نہ ہوئے نمازی دے مقتدی کیوں نہ ہوئے جنہ امام دے قریب ہوئے گا جنہی او دے نال الفت دے محبت کرے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت چوی تینو امام دے قریب ہی کر چھڑن گے اب کوئی انشاءاللہ اللہ والیاں دیا صفتہ آئے نے قاری احمد حمدی صاحب انہیں اشارہ کر دینے پہ بس کرو میں اجے سٹارٹ ہویا خطیب بڑے پین ہے دعا کرو اللہ خطبہ دا اونا اور بیان کرنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے میں جو سنایا تساں سنے ہیں اللہ سمجھ کے میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین